سٹے ای نیں، پر پتھر سٹن دے باوجود ای مٹی ہیٹھوں کھردی جاندی، پتھر تھلے آندے جاندے نیں تے ایہہ خطرہ بن رہیا۔ ماشاءاللہ دریا دا منظر ہے جی سارا۔ السلام علیکم، کی حال چال نیں میرے بھیناں بھائیاں؟ امید کرنا تسی ٹھیک ہوسو۔ الحمدللہ میں ٹھیک ٹھاک ہاں۔ تے اج دا ولاگ شروع کرن توں پہلے میری اک چھوٹی جہی ریکویسٹ ہے کہ میری ویڈیو نوں لائک کیتا کرو اور میرے چینل نوں سبسکرائب کر لو تاکہ میرے ہر آون والی ویڈیو تہاڈے تک بآسانی پہنچ سکے۔ جتھے وی رہو، خوش رہو، آباد رہو، ہسدے وسدے رہو، ساڈیاں دعاواں ہمیشہ تہاڈے نال نیں۔ تے اج اسی آئے ہاں جی دریائے راوی تے سیر کرن پے۔ ایہہ جی دریائے راوی دا پانی، ایہہ ادھروں اس سائیڈ توں ہوندا ہوندا آ کے سدھا ڈائریکٹ ایہہ روڈ دے وچ لگدا پیا۔ ویکھو، اتے ٹریفک وی چل رہی ہے، گڈیاں، کاراں، بساں، موٹر سائیکل وغیرہ۔ تے ایہہ پانی آ کے ڈائریکٹ سدھا وچ لگدا پیا ہے۔ ایہہ بڑا خطرہ ہے روڈ واسطے، اگر اس پانی دا کوئی حل نہ کڈھیا گیا تاں۔ اگے ایہہ مطلب پتھر تے بڑا سٹے ای نیں، پر پتھر سٹن دے باوجود ای مٹی ہیٹھوں کھردی جاندی، پتھر تھلے آندے جاندے نیں تے ایہہ خطرہ بن رہیا ایہہ پانی۔ تے ویکھو، ماشاءاللہ دریا دا منظر ہے جی سارا۔ جتن تک نظر جاندی پانی پانی ہے جی۔ اوہ سامنے اگوں مجھیں گائیں چردیاں ودیاں نیں، ویکھو دریا دی اس سائیڈ تے، دوسری سائیڈ تے۔ ویکھو ماشاءاللہ۔ تے پانی بڑا تیز آ رہیا، بڑی سپیڈ نال، کیونکہ پچھلے چند دناں توں ایہہ مسلسل بارشاں دا سلسلہ جاری رہیا ہے نا، اس وجہ توں ایہہ ویکھو پانی بڑا تیز آ رہیا تے آ کے ڈائریکٹ سدھا وچ لگدا پیا اوہدے۔ اللہ پاک خیر کرسی، جے حکومت ایندا کوئی ہنے نال حل نہ کیتا تے بہت وڈے نقصان دا باعث بنسی ایہہ پانی جیہڑا اتھے آ کے ڈائریکٹ سدھا لگ رہیا ایندے وچ۔ ٹھنڈی ہوا چلی ہوئی دریا تے، اج سیر کرن دا مزہ آ جاسی۔ ہاں جی، تے ایہہ پتھر پئے نیں جیہڑے کہ نا دریا دے مطلب نال نال کنارے تے سٹے ہوئے نیں۔ ایہہ ویکھو، دور تک پتھر پئے نیں۔ اگوں اوہ بن پائے نیں، مطلب روڈ دے نالوں، روڈ بچاون واسطے پتھر تے مٹی وغیرہ سٹی نیں بھئی پانی پراں ہی رہوے سائیڈ تے ہی تے ادھر روڈ والی سائیڈ تے نہ آوے۔ ایہہ ویکھو جی، پانی دے مار ادھروں اگے آ کے ڈائریکٹ ادھروں انج آ کے تے اتھے ہی نال نال لگدا ہا۔ تے ایہہ وچوں بن پاون نال مڑ پانی جیہڑا ہے پچھے ٹکرا کے تے ادھروں ہی گھم کے تے اس سائیڈ توں انج نکل جاندا ہے۔ تے تقریباً پنج ست بن ایہہ راہ چ بنائے نیں اس سائیڈ تے پانی توں بچن۔ ہاں جی، تے ایہہ تقریباً دوسرا بن بن جاندا ہے، کیونکہ پہلا بن نہ پایا نے پانی نوں، جتھوں کہ اوہ پہلے جا کے روڈ نال ٹکرا رہیا پانی۔ تے ایہہ دوسرے بن تے پہلے دے درمیان دے وچ ایہہ ویکھو، ایہہ پانی اتھے تھوڑا جیہا مطلب گھٹ ہے، روڈ توں پچھاں ہے، پر ہو سکدا پانی ہور زیادہ آون نال مڑ ایہدے وی نیڑے آ جاوے روڈ دے۔ تے اوہ ویکھو تیسرا بن، اگے چوتھا، مڑ پنجواں، مڑ چھیواں، چھ بن نیں۔ اس تے اگے جا کے تے اوہ وڈا بن ہے مین، مطلب پل دا، اوتھے پل کتب شانے والی، تے اوہ وی چل کے تہانوں وکھانے آں۔ ہاں جی، تے پتھر سٹے ہوئے ویکھو جی، ایہہ نال نال روڈ دے نال نال پتھر سٹے ہوئے تے ایہہ پانی وی بڑی سپیڈ وچ آ رہیا ہے۔ ایہہ ویکھو، ایہہ اتھے ٹریفک چل رہی تے ایہہ تھلے بالکل ہی، ایہہ ویکھو تھلے پانی آ گیا روڈ دے نال ہی۔ تے ایہہ خطرہ بن سکدا ہے عوام واسطے۔ اللہ پاک خیر کرسی۔ اگے وی اتھے بڑے حادثات ہوندے نیں۔ ایہہ جی ایس سائیڈ تے جاؤ تے سدھا ساہیوال، تقریباً اتھوں 7 کلومیٹر ہے، ادھروں اسی کر آئے ہاں تے 18 کلومیٹر اگاں ساہیوال ہے۔ تے ادھر اس سائیڈ تے جاؤ تے تقریباً 32 کلومیٹر تے سمندری تے 95 کلومیٹر اتھوں فیصل آباد بن جانا۔ ایہہ ویکھو، ایہہ دریا دا منظر ہے، ماشاءاللہ ٹھنڈی ہوا چلی ہوئی، بڑا سکون ہے، پرسکون ماحول ہے اتھے۔ ہاں جی، تے پل تے اسی پہنچے ہاں۔ ویکھو جی، ایہہ کتب شانے والا پل ہے، جیہڑا کہ فیصل آباد اور ساہیوال دے درمیان وچ ہے۔ اس سائیڈ تے ساہیوال تے ادھر اس سائیڈ تے فیصل آباد۔ تے ایہہ پل the condition ہے، تھلے دریا وہندا پیا ماشاءاللہ۔ تے ایہہ دکاناں نیں مطلب دریا دی سائیڈ تے، پکوڑے، سموسے، مچھلی تلی ہوئی، ایہہ جی مطلب کھاون پیون والیاں دکاناں۔ تے ایہہ دریا دے پہلے جیہڑے کونٹے ہوندے ہن، اوہناں دے پلر جیہے پئے نیں، ویکھو بڑے پرانے پلر نیں۔ ہاں جی، تے دریا دا میدانی علاقہ ہے، ویکھو۔ ماشاءاللہ میدان ریتے میدان بنیا ہویا، کیونکہ ایہہ خشک ہی رہندا ہے، اس سائیڈ تے پانی گھٹ ودھ ہوندا ہے۔ تے مال، مجھیں گائیں وغیرہ، بھیڈاں بکریاں ویکھو چردیاں ودیاں نیں۔ تے موسم ٹھنڈا بنیا ہویا، اج دھپ تے بڑی تیز آہی، پر ہوا چلن نال اج موسم ٹھیک بن گیا۔ تے میں ادھر آیا بھائی ہوراں کول پکوڑے لون، میں کہیا چل پکوڑے ہی کھا لئیے، ٹیسٹ کر کے ویکھ لئیے بھئی پکوڑیاں دا کیسا ٹیسٹ ہے اتھوں دیاں دا۔ تے ایہہ بھائی ہوری پکوڑے بناندے پئے نیں۔ ایہہ بنا لیندے تے مڑ لے کے چلنے آں، چل کھانے آں۔ ہاں جی، تے پکوڑے میں لے آندے نیں تے ہن میں تے بھائی شاہد کھان لگے آں۔ بھائی شاہد ہور بیٹھے۔ بہت زیادہ بھکھ لگی ہوئی ہے، میں کہیا چلو کوئی چیز منگا لینے آں تے کھا لینے آں، گزارا کر رہے آں، باقی جو ہے نا گھر جا کے باقی جو کھا لینے آں۔ ٹھیک ہو گیا شاہد بھائی۔ تے جس میرے بھائی بہن کھانے ہون آ کھا سکدا اے، اسی تے کھان لگے آں۔ ہاں جی، تے ہن جا رہے آں اسی تھلے، میں تے شاہد بھائی، اور شاہد بھائی جا رہے نیں پتھراں تے۔ آہ اس طریقے دا رستہ اے، ایہہ ویکھو جی، پتھراں توں لہنا پوندا اے۔ ایہہ اگے دریا آ گیا، اتے پل، تے پل دے تھلے چھاں اے، چھاں تے ہن اسی جھٹ آرام کرنا چاہنے آں۔ بھکھ بڑی لگی اے، ہن کھادے نیں پکوڑے۔ پکوڑے کھا کے میں کہیا چل کوئی ہن آرام ہو جاسی جھٹ۔ اتنے ٹائم ایتھے پھرنے آں، فیر آپاں گھر چلے جاساں جی۔ ایہہ ویکھو، ایہہ پل دے تھلوں ایہہ شاہد بھائی ہوری کھلوتے نیں، ماشاءاللہ۔ ایہہ ویکھو پل تے سارا سسٹم۔ ہاں جی، ماشاءاللہ۔ تے ایہہ ویکھو جی، ایہہ بکریاں بھیڈاں ہیٹھ لاہندیاں پئیاں نیں اتوں، ایہہ اتلے حصے توں۔ اوتھے موٹر سائیکل وی ساڈا اوتھے کھلوتا اے، اوہ سامنے جتھوں چاچو ہوری لاہندے پئے نیں، نال ساڈا موٹر سائیکل کھلوتا اے۔ تے ایہہ بھیڈاں بکریاں تھلے لاہ آئیاں نیں چرن واسطے۔ ایہہ ویکھو، ایہہ پل دے تھلے بالکل ای۔ تے ہن ایتھے چرسن وی، نالے آہ دریا دا پانی شانی پیسن۔ ماشاءاللہ کافی وڈا یارڈ اے وی۔ ولاگ بناون دا ایہہ مقصد آ کہ تہانوں وکھایا جا سکے کہ جیہڑا کہ دریا راوی دی وجہ توں نقصان ہو رہیا اے اس روڈ نوں، جیہڑا کہ روڈ ساہیوال اور فیصل آباد دے ریلیٹڈ اے، تے اس روڈ نوں اس پانی دی وجہ توں کافی نقصان ہو رہیا اے، کیونکہ سدھا ساواں پانی آ کے تے روڈ نوں لگدا پیا اے۔